محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ۔ یہ سن محترم جناب بھائی محمد احسان اللہ صاحب، جو کہ بہت پیارے انداز کے اندر خطاب فرما اسٹیج تے تسی دیکھ رہے ہو۔ الحمدللہ علماء کثیر تعداد کے اندر موجود نے۔ اسی سارے علماء نو خوش آمدید کہنے ہیں، خصوصاً مفسر قرآن مصنف کتب کثیرہ محترم جناب حضرت مولانا عبد المنان راسخ صاحب آف فیصل آباد، شیر ربانی محترم جناب حضرت مولانا محمد اکرم زاد بٹوی صاحب، اور استاذی المکرم سفیر ختم نبوت محترم جناب حضرت مولانا ڈاکٹر صاحبزادہ عبدالحفیظ مدر صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل ڈسکا۔ ان تمام علماء کرام نو اہل حدیث یوتھ فورس ککا چک دے نوجوان شہین اور بزرگ دل دی اتھاں گرائیاں جو خوش آمدید کہندے نے۔ بلا تاخیر خطابات دا سلسلہ شروع کیتا جاندہ ہے۔ میں خطاب واسطے دعوت دیاں گا عالم باعمل مصنف کتب کثیرہ مفکر اسلام محترم جناب حضرت مولانا محترم جناب حضرت مولانا عبد المنان راسخ صاحب آپ فیصل آباد او مائک تے آن اور اپنے خیالات دا اظہار فرمان۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال پہلی دفعہ اس خوبصورت دل نشیں کشادہ مسجد دے اندر تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اسٹیج تے جماعت دے کبار علماء کرام بحمد اللہ تشریف فرمان۔ میرے تو متصل بات شیر اہل حدیث حضرت مولانا قاری محمد اکرم زاہد بٹوی صاحب حفظہ اللہ تعالی، سفیر ختم نبوت حضرت مولانا عبدالحفیظ مدر صاحب حفظہ اللہ تعالی، اور دیگر علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے۔ میں بلا تاخیر اور بلا تمہید دعوت حق دے حوالے دے نال جو سنجیدہ پیغام تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ بیٹیاں اور بہناں دی خدمت بھی گزارش ہے کہ پوری محبت اور توجہ دے نال میری گزارشات تے غور فرمانا۔ اس پرفتن دور دے اندر ہر بندہ پریشانیاں، بیماریاں اور مصیبتاں اور فتنیاں دا حل تلاش کردا ہے، اور اسی دیکھ رہے ہیں کہ لوگاں نے اپنیاں مصیبتاں اور پریشانیاں دا اپنا اپنا الگ تو حل تلاش کر کے اودے تے عمل جاری کر لیا۔ لیکن احباب گرامی قدر، نہایت سیدھی سچی اور ستھری بات ہے
کہ جن مسائل دا حل آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آج تو کم و بیش 1400 سال پہلے بیان کر دیتا ہے۔ اس حل نوں چھوڑ کے کوئی نیا حل تلاش کرنا یا اس حل دے مقابلے تے کوئی نیا حل پیش کرنا یقیناً دعوت حق نو ٹھکران دے برابر ہے۔ تو آئیے نبی علیہ الصلوۃ والسلام نے زندگی دے تمام مسائل دا جو حل پیش فرمایا ہے وہ میں تساں احباب دے سامنے پیش کرنا۔ آئندہ مضمون نبی علیہ الصلوۃ والسلام نے مسائل دا حل جو پیش فرمایا ہے ایک قرآنی پیکج دے حوالے دے نال وہ تواڈے پیش خدمت کرن دا ارادہ ہے۔ ایک قرآنی پیکج 5 چیزاں تے مشتمل ہے اور بلا تاخیر اور بلا تمہید میں پہلی بات دا تذکرہ کرنا، جڑا بندہ اس پیکج نو اپنی زندگی اندر آن کرے گا اور اس نو عام کرے گا، اللہ پاک اس نو ہر قسم دے فتنے، شر، بیماری، آفت، نظر بد اور جادو اور ہر قسم دی بندش اور رکاوٹ تو اللہ تبارک و تعالی نجات عطا کرن گے۔ احباب گرامی قدر 5 چیزاں تے مشتمل جو قرآنی پیکج ہے، آئیے اوچوں سب تو پہلی بات دا تذکرہ میں کراں۔ یہ جڑی ہے نا سورۃ الفاتحہ، یہ صرف فرض نمازاں لی نہیں، یا سنتاں یا نفلاں لی نہیں، یا وطر یا نماز عیدین لی نہیں، بلکہ سورۃ الفاتحہ سفر دے اندر، حضر دے اندر، گاڑی چلاندے ہیں، موٹر سائیکل تے بیٹھے ہیں، دکان تے بیٹھے ہیں، گھر اندر بیٹھے ہیں، بستر تے لیٹے ہیں، کثرت دے نال سورۃ الفاتحہ دی قرات کرو، تلاوت کرو، اس نو پڑھو۔ جڑا بندہ سورۃ الفاتحہ نو اپنی زبان دا ورد بنا لے، توجہ میرے وال، اور ایدی تعداد ڈیلی یومیہ ہر روز ہزاراں اندر لے جائے، اللہ تبارک و تعالیٰ اس بندے واسطے توفیق، نور، رحمتاں اور برکتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے۔ اس سورۃ الفاتحہ اس امت تے اللہ پاک دا بہت بڑا احسان ہے، اور بالخصوص ہن دی گھڑی تک جڑا بندہ کہندا نا مینوں فلاں مرض تو نجات نہیں ملی، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ہوں کہ تنہائی دی اندر سورۃ الفاتحہ نو اپنا ورد بنا کے دیکھے۔ جتھے سورۃ الفاتحہ پڑھی جائے اتھے کوئی بیماری نہیں ٹھیڑ سکتی۔ بے شمار واقعات نے، یہ سورۃ الفاتحہ اللہ دا نور ہے، اللہ دا بہت بڑا احسان ہے اس امت تے۔ سننے بھی داود دے اندر ایک واقعہ موجود ہے کہ نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ایک دیہات دے قریب تو گزرے، آندنے جدوں میں دیہات دے قریب تو گزریا تے چند لوگ میرے کو آئے تے آ کے کہنے لگے حضرت ساڈے پنڈ دے اندر نا ایک نوجوان ہے، وہ بے وقوف ہے، دیوانہ ہے، پاگل ہے، اگر تواڈے کول کوئی پڑھائی یا دوائی ہے تے انہوں آ کے دم کر دے۔ صحابی آندے نے میں چلا گیا اس پنڈ دے اندر، واقعی بڑا خوبصورت نوجوان، رسیاں دے اندر انہوں جکڑیا، سلاخاں دے پیچھے انہوں بند کیتا۔ آندے نے 3 ایام 3 دن میں اس پنڈ دے اندر رہا، صبح اور شام صرف اور صرف میں سورۃ الفاتحہ پڑھ کے انہوں دم کردا رہا۔ چوتھا دن آندے نے بعد چوں آیا ہے اللہ نے فاتحہ دی برکت دے نال انہوں مکمل صحت یاب فرما دیتا۔ شوگر دیاں باتاں کر دے ہو، کینسر دیاں باتاں کر دے ہو، امراض اور درداں دیاں باتاں کر دے ہو، اللہ دے بندو مان جاؤ اس حقیقت نوں کہ سورۃ الفاتحہ ساڑی تنہائی دا ورد نہیں، سورۃ الفاتحہ ساڑا معمول نہیں، وگرنہ جڑا بندہ سورۃ الفاتحہ پڑھدا ہے نا، اللہ تبارک و تعالیٰ انہوں روحانی طور تے، جسمانی طور تے قوت، طاقت اور اللہ تبارک و تعالیٰ روحانی حلاوت نصیب فرما دیں۔ بخاری شریف دی روایت اکثر تسی علماء دے کولوں سنتے رہندے ہو، حضرت ابو سعید خدری فرماندے نے پنڈ دے چودھری نو جدوں سپ نے ڈس لیا،
اور میں وہ قریب گیا تو لوگوں نے کیا وساؤ لاہو بے کل شئی، اسی یہ علاج معالجے واسطے سنیاسی باویاں نو دکھایا ہے، طبیباں نو دکھایا ہے، حکیماں نو دکھایا ہے، ڈاکٹراں نو دکھایا ہے، لیکن یہ درد دے اندر ذرہ فرق نہیں آیا۔ حضرت ابو سعید خدری فرماندے نے 7 مرات 7 دفعہ میں پورے یقین دے نال سورۃ الفاتحہ پڑھ کے اتنے دم کیتا ہے۔ جدوں میں 7ویں دفعہ سورہ فاتحہ پڑھ کے دم کیتا ہے تو اللہ پاک نے انہوں مکمل صحت یاب فرما دیتا ہے۔ اور رفع الیدین کرنے والو، اے آمین بالجہر کہنے والو، پیراں دے نال پیر ملانے والو، نبی دی سنت اور حدیث اور عقیدہ ختم نبوت مر مٹنے والو، کٹ جانے والو، دسو پیغمبر دیاں انہاں حدیثاں تے کون عمل کرے گا؟ کیا گھر دے اندر اگر بیوی بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے دم کرنا ہے؟ گھر دے اندر تیری والدہ بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے یقین نال دم کرنا ہے؟ ڈاکٹر دی میڈیسن تے صبح و شام پابندی دے نال دینا ہے، ایک لمحہ پردہ ناغا نہیں کردا۔ اور خدا دی قسمیں میں اس اللہ دی عزت نو گواہ بنا کے کہنا، جتنے یقین دے نال تو ڈاکٹر دی میڈیسن استعمال کرنا ہے، کتے اس یقین دے نال تو سورۃ الفاتحہ پڑھیں، اللہ تبارک و تعالی تینوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا فرما دے۔ حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے، آندے نے انہاں دی کتاب الجواب الکافی، آندے نے میں مکہ مکرمہ دے اندر گیا، آب و ہوا تبدیل ہوئی تے طرح طرح دیاں بیماریاں نے نا مینوں گھیرا پا لیا، فما وجدت طبیبا، مینوں مکے دے اندر کوئی ڈاکٹر نہ ملیا، کوئی کلینک، کوئی ہاسپٹل نہ ملیا۔ حضرت ابن قیم فرماندے نے میں حرم پاک سے بہ گیا، سورۃ الفاتحہ پڑھنی میں شروع کر دیتی، آندے نے بس میں چند دن سورہ فاتحہ پڑھی ہے، اللہ تبارک و تعالیٰ نے مینوں فاتحہ دی برکت دے نال مکمل صحت یاب فرما دیتا ہے۔ تو میرے پیارے بھائیوں اور پردے اندر بیٹھنے والی میری بیٹیوں، سورۃ الفاتحہ اللہ پاک دی بہت بڑی رحمت ہے، واللہ العظیم اس سورۃ الفاتحہ نال محبت کرو، پیار کرو، دل جلد ہے۔ اور خدا دی قسم تکلیف دی انتہا ہے کہ اج دا مولوی نماز اندر بھی سورہ فاتحہ نہیں پڑھن دیندا، حالانکہ سورہ فاتحہ ہر لمحے پڑھنی چاہیے اور ہر حالت اندر محبت اور عقیدت دے نال پڑھنی چاہیے۔ اور بالخصوص جڑے میرے بزرگ تشریف فرما جے نا، میرے بزرگوں آخر عمر دے اندر یہ سورۃ الفاتحہ بہت بڑا سہارا ہے، یہ سورۃ الفاتحہ اللہ دی بہت بڑی رحمت ہے، پڑھتے رہا کرو، گنگناندے رہا کرو۔ اور آئیے میں اس قرآنی پیکج دا دوسرا اور اہم ترین پہلو بیان کراں۔ پہلی تو بات ہے سورۃ الفاتحہ، جدو سورۃ الفاتحہ پڑھ لو تو دوسرے نمبر تے کی پڑھنا ہے، نال اس گل تے بھی غور کریو، دعوت حق لوگ شفاواں واسطے کوئی لال رنگ دے دھاگے بن رہا ہے، کوئی شفا واسطے کڑے پا رہا ہے، کوئی نظر بد تو بچن واسطے اپنی گڈی نہ کالے رنگ دی ٹاکی بن رہا ہے، بچے دے جوتے بن رہا ہے، کوئی اپنے گھر دی چھت تے الٹی ہانڈی رکھ رہے نے، اللہ معاف فرمائے، طرح طرح دے توہمات اور کائنات دا بدترین شرک معاشرے اندر موجود ہے۔ ان حالات دے اندر سورۃ الفاتحہ یہ دعوت حق ہے، سورۃ الفاتحہ یہ دعوت قرآن ہے، سورۃ الفاتحہ یہ دعوت حدیث ہے، سورۃ الفاتحہ یہ دعوت اہل حدیث ہے۔ اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے، تواڈے علماء کرام حجریاں اندر بیٹھ کے وظیفے نہیں کردے، تواڈے علماء کرام شرکیہ تویزات فروخت نہیں کردے۔ آئیے ہر مسئلے دا حل سورۃ الفاتحہ ہے، ہر بیماری دا حل سورۃ الفاتحہ ہے۔ تو جدو محبت نال فاتحہ پڑھ لو نا تو دوسرا نمبر کیڑا ہے؟ آئیے ذرا قرآنی پیکج تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، آواز نہیں آئی درود پاک دی، ہجے شیر اہل حدیث دا خطاب ہونے والا ہے۔ حضرت پٹھوی صاحب تشریف فرما نے، ہجے ہی تسی سو گئے ہو، سونے تے ذرا درود پاک پڑھو، جناب محمد، جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
آئیے لوگو اللہ دی طرفوں شفا آ گئی ہے، اللہ دی طرفوں رحمت آ گئی ہے، اللہ دی طرفوں بہار آ گئی ہے، اللہ دی طرفوں تواڈی بیماریاں دا علاج آ گیا ہے، دکھاں دا علاج آ گیا ہے، اداسیاں پریشانیاں تمام مصیبتاں دا اللہ پاک نے پیکج اللہ پاک نے تانوں عطا کر دیتا ہے۔ آئیے میری عزیزہ، میری بیٹی، میری بہن، میری ماں، کوئی بھی بیماری کوئی بھی پریشانی، اللہ نہ کرے تیرا بیٹا بیمار ہو جائے، اللہ نہ کرے تیرے بیٹے نو بخار ہو جائے، اللہ نہ کرے کوئی بیماری دا مسئلہ بن جائے، محبت دے نال سورہ فاتحہ پڑھیا کرو تے اپنے مریض دے دم کریا کرو۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ جدوں سورۃ الفاتحہ پڑھ لیں تے دوسرے نمبر تے آیت الکرسی ہے، آیت الکرسی نال پیار پا۔ اللہ دے بندو میں کن الفاظ دے اندر آیت الکرسی دی طاقت بیان کراں، کس انداز دے اندر آیت الکرسی دی تاثیر بیان کراں۔ میرے کولو انداز نہیں، میرے کولو الفاظ نہیں، میرے کولو دلائل نہیں کہ جن دے اندر میں سے آیت الکرسی دا مقام و مرتبہ بیان کراں۔ اللہ پاک دی قسمیں آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی طاقت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی قوت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی تاثیر رکھی ہے۔ یار میں تفصیل اندر نہیں جانتا، بڑے اختصار دے نال عمل الیوم واللیلہ اور زاد المعاد چو ایک حسن درجے دی حدیث پاک پڑھنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا جیڑا میرا امتی عقیدہ توحید مضبوط ہوئے اور بدعات تو بچنے والا ہوئے، اللہ دے فرائض دا پابند ہوئے، حرام تو بچن والا ہوئے، فرمایا فجر تو بعد، زور تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد، پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر وہ آیت الکرسی پڑھ دے تو آیت الکرسی دی اندر اتنی طاقت ہے، آیت الکرسی دی اندر اتنی قوت ہے، آیت الکرسی دی اندر اتنی تاثیر ہے کہ پیغمبر نے فرمایا اگر میرا امتی پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر آیت الکرسی پڑھ دے کہ اللہ پاک اس پڑھن دی وجہ تو جنت جیا خزانہ بھی اپنے بندے نو بغیر حساب دے عطا فرما دیندے نے۔ یار جے ایک ایک دفعہ پنجا نمازاں تو بعد آیت الکرسی پڑھیے میرے بزرگوں تے اللہ جنت جیا خزانہ بھی عطا فرمائے۔ تے جے بندہ سائیکل چلاندا، موٹر سائیکل چلاندا، سفر دے اندر، حضر دے اندر، اپنی بیڈ تے بیٹھا، بستر تے بیٹھا، دکان تے بیٹھا، اگر کثرت دے نال آیت الکرسی پڑھے گا اللہ پاک انہوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا کر دیں گے۔ اور لوگوں نظر بد دا علاج آیت الکرسی، اللہ دے بندوں جادو دا علاج آیت الکرسی، ہر قسم دے دورے دا علاج آیت الکرسی، ہر قسم دی بیماری نظر بد اور اسیب دا علاج آیت الکرسی۔ امام ابن قیم رحمہ اللہ بیان فرماندے نے وَقَانَ شیخنا ابن تیمیہ یعالج الامراض الروحانیہ والجسمانیہ بالآیت الکرسی۔ میرے استاد امام ابن تیمیہ رحمت اللہ علیہ، امام ابن تیمیہ رحمہ اللہ روحانی بیماریاں دا علاج، جسمانی بیماریاں دا علاج آیت الکرسی دے نال کر دے رہے۔ اور لوگوں آیت الکرسی قرآن دی ہر آیت شان والی ہے، قرآن دی ہر آیت مقام والی ہے، لیکن میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں، قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں اگر سب نالوں زیادہ شان ہے آیت الکرسی دا ہے، سب نالوں اونچا مقام ہے آیت الکرسی دا ہے، سب نالوں زیادہ رتبہ آیت الکرسی دا ہے۔ آئیے لوگوں جو میں دعوت حق دینی چاہنا، مسند احمد بن حنبل دے اندر میرے پیغمبر دا فرمان ہے، آپ نے فرمایا جڑا میرا امتی آیت الکرسی نال پیار کردا ہے، جڑا آیت الکرسی دے نال محبت کردا ہے، قیامت دا دن ہوئے گا اللہ پاک آیت الکرسی نو زبان عطا کرے گا، اللہ آیت الکرسی نو ہونٹ عطا کرے گا، اللہ آیت الکرسی نو زبان تے ہونٹ عطا کرے گا۔ جڑا محبت نہ پڑھدا رہا ہوئے گا آیت الکرسی او دی شفاعت کرے گی تے اللہ انہوں جنت دا مہمان بنا دیں گے۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
آئیے لوگوں شفا آ گئی ہے، رحمت آ گئی ہے۔ اللہ پاک نے قرآن اتار دیتا ہے، قرآنی پیکج اتار دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا صحابہ جڑا بندہ رات نو سون لگا اپنے بستر تے آیت الکرسی پڑھ کے لیٹ جائے، ساری رات شیطان او دے قریب آندا نہیں، تے پیغمبر نے فرمایا رحمت دا فرشتہ او دے سرانے تو جاندا نہیں۔ ساری رات اللہ رحمت دے فرشتے نو او دا نگران بنا کے او دے سرانے تے کھڑا کر دیندے نے۔ اللہ پاک شیطانی اثرات تو دور کر دیندے نے۔ اور لکھیا اللہ والیاں نے لکھیا، نیک لوگاں نے لکھیا، جیڑا بندہ ہزاراں دی تعداد اندر، سینکڑیاں دی تعداد اندر آیت الکرسی پڑھدا ہے نا، اللہ رحمت دے فرشتے او دے دوست بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے ساتھی بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے مددگار بنا دیندا ہے۔ آئیے لوگوں دعوت حق، دعوت اہل حدیث ہے، تواڈیاں بیماریاں دی شفا سورۃ الفاتحہ ہے۔ نظر بد اور جادو دا علاج ہے، دھاگے نہیں، کڑے نہیں، منکے نہیں، اے ٹاکیاں نہیں، انہاں لیراں فقیراں دے اندر کچھ نہیں۔ اگر تو نظر بد اور اسیب اور ہر قسم دے جادو تو بچنا چاہنا ہے، اگر تو اللہ پاک دی حفاظت دے اندر آنا چاہنا ہے، کثرت اور محبت دے نال آیت الکرسی پڑھیا کر۔ اور میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، آواز بیٹے تھوڑی جی ہلکی کرو، آواز ہلکی کرو۔ نبی کل کائنات علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے ایک اسم اعظم ہے۔ توجہ میرے والو گلاں کرن والے ہو، قاری صاحب ساڈیاں دعاواں اٹک گئیاں، ساڈیاں دعاواں لٹک گئیاں، لیلۃ القدر نو منگیا ہے رب نے دعا قبول نہیں کیتی، حج تے منگیا، عمرے تے منگیا ہے، ساڈیاں دعاواں اٹک گئیاں لٹک گئیاں۔ پیغمبر نے فرمایا او میرے صحابہ ہے کہ اسم اعظم ہے، ایک اسم اعظم ہے۔ اسم دا معنی نام، اعظم دا معنی وڈا، اسم اعظم دا معنی ایک وڈا نام ہے۔ جیڑا میرا امتی اپنی دعا تو پہلے اسم اعظم پڑھ لوے، اللہ اسم اعظم دی برکت دے نال اپنے بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ امام ابن تیمیہ نے لکھیا ہے او جڑا اسم اعظم ہے آیت الکرسی دا پہلا ٹکڑا ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ جڑا بندہ اپنی دعا دو پہلے ٹکڑا ایک دفعہ پڑھ لے، 10 دفعہ پڑھ لے، 100 دفعہ پڑھ لے، بعد چو جڑی بھی دعا کرے اللہ اس اسم اعظم دی برکت نال قبول کر دینے۔ حضرات آئیے میں قرآنی پیکج دا دوسرا حصہ بیان کر چکے ہیں۔ اے لوگو ان حالات دے اندر میں دیکھ رہا سیدھے سادے عام لوگ اپنے گھراں چوں شفا لین لئی نکل دینے، بیماریاں اور مصیبتاں دے حل واسطے کرو نکل دینے، درباراں مزاراں خانقاہاں اور انہاں بابیاں ملنگاں دے کول جا کے اپنا مال بھی برباد کر دینے، اپنا ایمان بھی برباد کر دینے، اپنا وقت بھی برباد کر دینے۔ اللہ دی عزت دی قسم تواڈے مسئلیاں دا حل سورۃ الفاتحہ ہے، تواڈے مسئلیاں دا حل آیت الکرسی ہے۔ 4 دن تنہائی دی اندر فاتحہ پڑھ کے دیکھ، 4 دن تنہائی دی اندر آیت الکرسی پڑھ کے دیکھ، اللہ پاک تینوں جنت دی خوشبو دی پہلی کس دنیا تے عطا کرے گا جدوں تسی سورۃ الفاتحہ پڑھ لو، آیت الکرسی پڑھ لو۔ آئیے میں پیکج دا تیسرا حصہ بیان کرا۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ پاک دی طرف رحمت آ گئی ہے، شفا آ گئی ہے، بہار آ گئی ہے۔ حضرات اس قرآنی پیکج دا تیسرا حصہ فاتحہ تو بعد آیت الکرسی تو بعد سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔
سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیا کر. سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں اللہ پاک نے انہاں دے اندر بڑی برکت، بڑی رحمت اور بڑی عافیت اور دین و دنیا آخرت دی کامیابی رکھ دیتی ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج مسجد نبوی دے اندر تشریف فرما نے اچانک آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے. آپ فرماندے نے صحابہ پتہ جے کادی آواز آئی ہے؟ صحابہ دے نے اللہ دے نبی اسی نہیں جان دے. آپ نے فرمایا صحابہ اللہ پاک نے آسمان دا دروازہ کھولیا جڑا دروازہ اج تو پہلے کدی نہیں کھلیا. وقد نزل ملک من السماء لم ينزل قط. اور اللہ نے آسمان تو جو فرشتہ اتاریا جڑا اج تو پہلے کدی نہیں اتریا. اور انہیں مینوں آ کے کیا کیا ابشر بنورین، ابشر بنورین. اے نبی پاک جی خوش ہو جاؤ، اللہ پاک نے تانوں دو نور عطا فرمائے نے، اللہ نے تانوں دو چراغ عطا فرمائے نے، اللہ نے تانوں جو روشنیاں عطا فرمائیاں نے. جیڑا تہاڈا امتی ہے چراغ اپنی زندگی دی اندر روشن کرے گا، اللہ بیماریاں دے اندھیرے، کاروبار دے اندھیرے تے کاروبار دے اندھیرے اللہ ختم فرما دین گے. میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے دو چراغ جڑے نے ایک دا نام سورۃ الفاتحہ ہے تے دوجے دا نام سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے. شوق نہ پڑھیا کرو اور محبت تے کثرت دے نال پڑھیا کرو، رب نیرے ختم کر دیندا ہے. یاد رکھو میرے پیارے بھائیو، جتنے لوگ کہندے نے نا قاری صاحب قرضے دا بوجھ ہے، بیٹیاں دا بوجھ ہے، مسائل دا بوجھ ہے، دی وجہ اسی سورۃ البقرہ دی آخری دعاواں نہیں پڑھدے. ساڈی زندگی دی اندر سورۃ البقرہ دی آخری دو آیتاں نہیں. جڑا بندہ سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھے نا، مسلم پاک اندر ایک حدیث ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جدو بندہ اللہ پاک دے حضور آخری دو آیتاں پڑھدا ہے تے پڑھدا پڑھدا انہاں جگہ تے پہنچدا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی. اے میرے اللہ میرے تے او پار نہ پائی جڑا پار میں نہیں چک سکدا. اللہ جڑے تو پہلیاں امتاں قوماں دے پار پائے نے اللہ او پار میرے تے نہ پائی. اللہ میرے تے قرضے دا پار نہ پائی، تیاں دا پار نہ پائی، پتران دا پار نہ پائی. اللہ جڑیاں پریشانیاں میں اٹھا نہیں سکدا میرے تے او پار نہ پائی. نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ انہاں عہد دا ٹکڑا پڑھدا ہے اللہ فرماندے نے قد فعلتو قد فعلتو. جا میرے بندے تو مینوں جو آکھیا ہے میں تیرے رب نے انجی کر دیتا ہے. جا میرے بندے ہے میں تیری دعا نو قبول کر لیا ہے. اللہ ایک ایک بول دا جواب دیندا ہے. حدیث مسلم پاک دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے من قرأ اخواتی ما سورۃ البقرہ فی لیلۃ کفاتا. آقا فرماندے نے جیڑا بندہ رات نو سون لگا اپنے بستر تے لیٹن لگا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لیندا ہے کفاتا. اللہ انہوں چوری تو بھی بچاندا ہے، ڈکیٹی تو بھی بچاندا ہے، بیماری تو بھی بچاندا ہے، آفت تو بھی بچاندا ہے. تے اللہ پاک او دی نامہ اعمال اندر پوری رات دی عبادت دا ثواب تحریر فرما دیندے نے، پوری رات دا ثواب اللہ عطا کر دینے. اے لوگو پیغمبر علیہ السلام دی صحیح حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیاں جان، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک قیامت تک اس گھر چو جادو دے اثر نو ختم فرما دیندے نے، جادو دا اثر اللہ پاک اس گھر چو اٹھا لیندے نے. آئیے لوگو سورۃ الفاتحہ، آیت الکرسی اور سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں کثرت دے نال پڑھو، محبت دے نال پڑھو. اور آئیے میں اس قرآنی پیکج دا چوتھا حصہ بیان کراں. میرے اور تواڈے پیر و مرشد باب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا، میرے پاک پیغمبر کی بیان کر دینے جدوں فاتحہ پڑھ لو، آیت الکرسی پڑھ لو، اور پاک پیغمبر نے فرمایا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لو. چوتھے نمبر تے قرآن پاک دے 30ویں سپارے دے آخری تینوں کل نے قل ہو اللہ پڑھیا کر، قل اعوذ برب الفلق پڑھیا کر،
कुलो सुब रब्बे नास पढ़िया कर। और दर दर ते अपनियां बंदिशां दा हल लभने वालो, दर दर ते जाके परेशान होने वालो। रवायत मुस्लिम पाक अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया है, आप फरमाते ने तकफी का अन कुल्ले शई, जेड़ा बंदा आखिरी तीनों कुल रज रज के पढ़दा है, आका फरमाते ने अल्लाह ओदी जिंदगी दे सारे मसले आप ही हल कर देंदे ने। साडा बेड़ा गर्क कर दिता जे मोबाइल ने, नेट ने, फेसबुक ने, इंटरनेट ने, VCR ने, केबल ने। तन्हाइयाँ नपाक हो गई, गंदे मजाक, फोश मजाक, मुनाफकाना पॉलिसियाँ, हमाकतां, शरारतां, जहालतां दी वजह तो रूहानी तौर पर बीमार, जिस्मानी तौर पर बीमार। काश अल्लाह तन्हाई दे अंदर आयतुल कुर्सी पढ़ने वाला बना दे, तन्हाई दे अंदर अल्लाह सूरह बकरा दी आखिरी दुआतां पढ़ने वाला बना दे, तन्हाई दे अंदर अल्लाह आखिरी 3 कुल पढ़ने वाला बना दे। आपने फरमाया तकफी का अन कुल्ले शई, जेड़ा आखिरी तीनों कुल कसरत मुहब्बत दे नाल पढ़दा है, अल्लाह उदी जिंदगी दे सारे मामले आप हल कर देंदा है। आइए लोगों, फजर तो बाद 3-3 दफ़ा, जोर तो बाद 1-1 दफ़ा, असर तो बाद 1-1 दफ़ा, मगरब तो बाद 3-3 दफ़ा, इशा तो बाद 1-1 दफ़ा, और रात में अपने बिस्तर ते लेटन लगे हम 3-3 दफ़ा। आखिरी तीनों कुल पढ़ो, अल्लाह दीनो दुनिया आखिरत दे सब खजाने अता करेगा, सब आफतां मुसीबतां तो अल्लाह बचाएगा। सुनने अभी दाऊद अंदर एक हदीस है कि जो आखिरी तीनों कुल आए ना, नबी अलैहिस्सलाम इस तो पहले बड़ा लम्मा चौड़ा जिक्र कर दे, बड़ी लम्मी चौड़ी मंजिल पढ़ दे, बड़ियां लम्मियां चौड़ियां दुआवां कर दे। जिदों कुरान पाक दे 3 सपारे दे आखिरी तीनों कुल आए, पैगंबर ने अपने अक्सर अज़कार छड़ के ते ज़्यादा तवज्जो मेरे पैगंबर ने आखिरी तीनों कुल दी तरफ कर ली है। मेरे पैगंबर कुल हो अल्लाह पढ़ते ने, कुल्लो सुबह रब्बिल फलक पढ़ते ने, कुल्लो सुबह रब्बिल नास पढ़ते ने। और कई मेरे भाई आंदे ने कारी साहब लो जी कुल हो अल्लाह, ये एक नन्नी मुन्नी जी सूरत है, कद छोटा है, साहिब छोटा है, हुजम छोटा है, इनू पढ़ांगे की मिलेगा? बहुत छोटी जी कुरान पाक दी सूरत है, ਇਹਦਾ फायदा की होएगा? ओए अल्लाह दे बंदो, ਇਹਦਾ अल्लाह ने शान इना बनाया। गालबन मुस्लिम दे अंदर रवायत है, आका फरमाते ने इन्नहा तादिलु सुलुसल कुरान, जेड़ा बंदा कुल हो अल्लाह पढ़दा है, कली कुल हो अल्लाह कुरान पाक दे 10 सपारियां दा मुकाबला करदी। मस्जिद कुबा के अंदर एक इमाम है, तवज्जो फरमाना, बड़ा ईमान फरोज वाकया मैं बयान करा। मस्जिद कुबा का इमाम इन्ना कुल हुवल्ला नाल प्यार करदा है कि जो मगरब पढ़ाते ने या इशा पढ़ाते ने या फजर पढ़ाते ने, सूरह फातिहा तो बाद फौरन कुल हुवल्ला पढ़ते ने, फिर कोई होर सूरत पढ़ते ने, वचकार लाजमी कुल हुवल्ला पढ़ते ने। मस्जिद की इंतजामिया इकट्ठी हो के आ गई, आके कहने लगी कारी साहब सूरह फातिहा तो बाद तुसी फौरन कुल हुवल्ला पढ़ते हो, तुहाडी फिर तसल्ली नहीं हुंदी, फिर कोई और चीज़ पढ़ते हो, या कुल हुवल्ला पढ़िया करो या कोई और सूरत पढ़िया करो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी कहंदे ने नहीं नहीं मैं कुल हुवल्ला पढ़नी है, फातिहा तो बाद पढ़नी है। खैर चंद दिनों तो बाद नबी कुल कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद कुबा के अंदर आए। आके मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने 2 नफल पढ़े, उमरे का सवाब पाया है। तो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल मस्जिद कुबा दे लोग आ गए थे, आके कहने लगे अल्लाह दे नबी इमाम साहब की आवाज़ भी प्यारी है, किरदार भी प्यारा है, इल्म अमल ते भी असी मुतमैना, लेकिन अल्लाह दे पैगंबर इन्हां दी एक गल सानू समझ नहीं आई है, जदों भी जमात कराउंदे ने फातिहा तो बाद कुल अल्लाह पढ़ते हैं, फिर कोई होर सूरत पढ़ते हैं, वचकार अल्लाह दे नबी लाजमी कुल अल्लाह पढ़ते हैं। असी बड़ा डकिया बड़ा रोकिया है, लेकिन ये बाज नहीं आए। नबी अलैहिस्सलाम ने उस सहाबी को बुलाया है, तो मेरे पाक पैगंबर फरमाते ने क्यों तू पढ़ना है कुल अल्लाह फातिहा तो फौरन बाद, वचकार तू कुल अल्लाह क्यों पढ़ना है? अल्लाह की कसम है जवाब तो अज तो 1400 साल पहले दिता है, लेकिन ईमान अज भी ताज़ा हो रहा है। कहंदा अल्लाह दे नबी होर गल कोई नहीं, कुल हो अल्लाह दे अंदर अल्लाह दा तारफ है, ते कुल हो अल्लाह मैनू चंगी बड़ी लगदी है।
اللہ دے نبی قل ہو اللہ مینوں سونی بڑی لگ دی ہے قل ہو اللہ احد کہہ دیجئے اللہ اکیلا ہے یکتا ہے تنہا ہے منفرد ہے نرالا ہے اللہ الصمد اللہ بے عیب ہے با کمال ہے بے نیاد ہے ہر قسم کے زوال سے پاک ہے الصمد دے 27 مارے مفسرین نے کتاباں دے اندر لکھے نے لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ دے نبی ہور کوئی گل نہیں اے دی اندر اللہ دی توحید ہے اے دی اندر میرے اللہ دا تعارف ہے اے دی اندر میرے اللہ دی پہچان ہے تے مینوں کل ہو اللہ پیاری بڑی لگ دی ہے اوے لوگوں میرے نبی پاک نے اس موقع تے کی فرمایا ہے آپ نے فرمایا ہے تو کل ہو اللہ نال پیار مسجد قباء چ کرنا ہے تیرے نال پیار اللہ عرش بری تے کردا ہے یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین آئیے لوگو سورۃ الفاتحہ آیت الکرسی ہے پردے اندر بیٹھنے والی اگر میری بیٹی میری بہن میری ماں کتے اپنے گھر دی چار دیواری دی اندر مسلے تے بیٹھ کے تیرا خامد کاروبار تے چلا جائے تیرا بیٹا کاروبار تے چلا جائے تیرا بھائی تیرا باپ کاروبار تے چلا جائے میری بیٹی میری اسلامی بہن تو مسلح بچھا کے باوضو بیٹھ کے گھر دے اندر آیت الکرسی پڑھیا کر گھر دے اندر سورۃ البقرہ دی آخری 2 آیات پڑھیا کر گھر دے اندر آخری تینوں کل محبت تے کثرت نہ پڑھیا کر جس گھر دے اندر پیکج وظیفہ اور فاتحہ آیت الکرسی سورہ بقرہ دی آیتاں آخری تینوں کل کثرت دے نال پڑھے جاندے نے اللہ اس گھر دی بیماری بھی چک لیندا ہے تے اللہ اس گھر دی غربت بھی چک لیندا ہے بیڑا غرق کر دیتا ہے تویز فروشاں نے نہ بابیاں ملنگاں نے ایمان بھی لٹ لیا مال بھی لٹ لیا وقت بھی برباد کر دیتا نہ اگر کوئی بے اولاد بیٹھا ہے میں اپنے پرا دی خدمت گزارش کرانگا میرا بے اولاد پرا اس پیکج نو آن کرے کثرت اور محبت دے نال پڑھے اعوذ باللہ تو بعد ایک ترتیب دے نال پہلے فاتحہ پڑھ پھر آیت الکرسی پھر سورۃ البقرہ دی آخری 2 آیتاں پھر آخری تینوں کل اللہ پاک تینوں برکت اولاد جیسی نعمت بھی عطا کرے گا شفا جیسی نعمت بھی عطا کرے گا دین و دنیا دی بھلائی بھی عطا کرے گا اور جڑا بندہ کہندا نا قاری صاحب مینوں غصہ بڑا چڑھدا ہے میں گالیاں بڑیاں دینا میرا دل بڑا سخت ہے تنہائی دے اندر پیکج پڑھیا کر اللہ پاک تیرے دل نو نرم کر دے گا تے تیریاں اکھاں نو اللہ آنسواں نال تر کر دے گا اے وظیفے دلاں نو نرم کر دے جے اکھاں نو نم کر دے جے آخرت دی فکر پیدا کر دے جے یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین آئیے میں آخری بات اپنے پیکج دی بیان کراں 5 چیزاں تے مشتمل قرآنی پیکج آن بھی کرو عام بھی کرو چل دے پھر دے بہن دے اٹھ دے تنہائی دی اندر نو پڑھو اللہ تہاڈی زندگی مبارک کر دے گا اس پیکج نو آن کرو جے ککھاں دی کلی اندر بھی زندگی بسر کرے گا اللہ تینوں بادشاہاں دے محلہ نالوں زیادہ لذت عطا کرے گا فاتحہ تو بعد آخری 2 آیتاں تو بعد آخری تینوں کل تو بعد کیا نبی علیہ السلام دی حدیث بخاری پاک دی یاد نہیں کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بیمار ہوئے نا تے اماں فرماندیاں نے انج اللہ دے پیغمبر اکھاں اٹھا کے نگاہاں نو اٹھا کے میرے ول ویندے نے نال اللہ دے پیغمبر اپنے لباں نو حرکت دیندے نے تے میں سمجھ جانی ہاں اللہ دے پیغمبر مینوں کہہ رہے نے عائشہ آخری تینوں کل پڑھ کے مینوں دم کر دیو اماں فرماندیاں نے جدوں میں آخری تینوں کل پڑھ کے پیغمبر نو دم کر دی اللہ میرے پیغمبر نو فاقہ عطا کر دیندے کیوں تو اپنے باپ تے فاتحہ پڑھ کے دم نہیں کردا کیوں اپنے باپ تے آخری تینوں کل پڑھ کے دم نہیں کردا مہنگے تے مہنگے ڈاکٹر کو لے کے جانا ہے اچھے تو اچھی ہاسپٹل اندر لے کے جانا ہے اعلیٰ تو اعلیٰ معالج اور ڈاکٹر حکیم دی دہلیز تے جانا ہے کاش تو اپنے کار اندر بیٹھ کے محبت دے نال صبح و شام میں دم کریں محبت دے نال اپنے کار دے اندر پیکج پڑھیں اللہ شفا بھی عطا کرے برکت بھی عطا کرے بہار بھی عطا کرے اور آئیے لوگوں جدوں آخری
تینوں کل پڑھ لو. پھر 5ویں نمبر تے آخری بات کی ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھیا کر. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھیا کر. کیڑا مسئلہ ہے جڑا درود پاک نال نہیں ہوندا؟ کیڑی رحمت ہے جڑی اللہ پاک درود پاک نال عطا نہیں کر دے؟ آئیے لوگو اہل حدیثاں دی دعوت حق یہ ہے اللہ دے قرآن نہ جڑ جاؤ, سورۃ الفاتحہ نہ جڑ جاؤ, آیت الکرسی نو اپنا معمول بناؤ, سورۃ البقرہ دی آخری دعا نو اپنا معمول بناؤ, نبی پاک تے درود پاک پڑھو. اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا. اور اگر تسی یہ چاہندے ہو اللہ کامیاب کر دے پھر وضو دی حالت دے اندر ان آیات نو پڑھیا کر, تنہائی دے اندر پڑھیا کر. اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا. اور کئی میرے بھائی آندے نے قاری صاحب اسی قرآن پاک حفظ نہیں کیتا, ساڈا دل کردا ہے تنہائی اندر لمبے لمبے قیام کریے, لمبے لمبے نفل پڑھیے. وہ اللہ دے بندو ایک ایک رکعت دے اندر 100 دفعہ قل هو اللہ پڑھیا کر, ایک ایک رکعت دے اندر 100 دفعہ آیت الکرسی پڑھیا کر, ہزاراں دی تعداد اندر آخری تینوں کل پڑھیا کر. اللہ تیری نفل نماز نو لمبا بنا کے قبول بھی کرن گے, دین و دنیا دے خزانے بھی عطا کرن گے. آؤ اہل حدیثو ان حالات دے اندر تسی اللہ دی زمین تے حجت ہو, اللہ دی زمین تے دلیل ہو. اللہ پاک نے تانوں عقیدہ توحید دیتا ہے, قرآن و حدیث دی امانت اللہ پاک نے تواڈے ذریعے محفوظ رکھی ہے. لوگاں نو بچاؤ ان تعویذات دے کولوں, انہاں کڑیاں دھاگیاں منکیاں دے کولوں, درباراں مزاراں دے کولوں, انہاں بابیاں ملنگاں دے کولوں. ایمان دے بھی ڈاکو نے, مال دے بھی ڈاکو نے, وقت بھی برباد کر رہے نے. اللہ دے حضور میں دعا کرنا کہ الہ العالمین سانو پوری محبت دے نال اور کثرت دے نال قرآن پاک دی ان آیات اور قرآن پاک دی ان سورتاں نو پڑھن دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ یہ سن محقق اہل حدیث ساڑی جماعت دے عظیم خطیب عظیم مبلغ حضرت مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی, جو کہ اپنا جاندار شاندار بیان فرما رہے تھے. ہن تساں احباب دے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمان واسطے میں دعوت دیاں گا شاعر اسلام محترم جناب بھائی محمد وسیم حیدر صاحب تشریف لیاؤں تو نعت پیش فرمان, اور اس تو فوراً بعد انشاءاللہ تعالی قاری بنیامین صاحب دا خطاب ہوئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ مجمع کافی زیادہ ہے مگر اسلام دا جواب نہیں آیا. تھوڑے سامنے جناب حافظ بنیامین عابد صاحب انہاں دا خطاب ہونے والا ہے. تسی اپنے جاگن دا ثبوت دیو اور سلام دا جواب اچھی آواز نہ دیو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انشاءاللہ میرا ساتھ دینا ہے, جو فکرہ اچھا لگے سبحان اللہ ضرور کہنا ہے, اور جو ساتھی باہر بیٹھے نے انہاں دی خدمت دے اندر التماس ہے کہ وہ بھی اندر آ جاؤ, اور جو ساتھی اس طرح بکھر کے بیٹھے نے وہ بھی تھوڑے نیڑے نیڑے ہو جاؤ, اگے ہو جاؤ. جڑے جنہاں نو آقا علیہ الصلوۃ والسلام دی شان نال پیار ہے وہ ضرور اگے ہون گے انشاءاللہ. اگے ہو جاؤ, تسی بھی ضرور تھوڑا.
اج دی تقریب دعوت حق اہل حدیث ہے اور اہل حدیث دی دعوت کی ہے. میں اہل حدیث دی دعوت بیان کرنا چاہنا ہوں. وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے. تھوڑی جی ایکو کھول دو جی مہربانی فرما کے. وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے. وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے. وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. اور تیری مرضی میرے اللہ، تیری مرضی میرے اللہ، جدھر چاہے ادھر کر. ہاں جدھر چاہے جدھر چاہے ادھر کر دے. اللہ میرا مشکل کشا کشا ہے. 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 نبیوں نے ہم کو سبق یہ سکھایا، نبیوں نے ہم کو سبق یہ سکھایا، بتوں سے ہٹا کر خدا کا بنایا. نبیوں نے ہم کو سبق یہ سکھایا، بتوں سے ہٹا کر خدا کا بنایا. وہ کہتے تھے لوگوں، وہ کہتے تھے لوگوں، پڑھو لا الہ، ہمیں راستہ جنت کا آ کے دکھایا. یہ عبادت اسی کی روا ہے، یہ عبادت اسی کی روا ہے. اور کوئی نہ مشکل کشا ہے، اور کوئی نہ مشکل کشا ہے. اس کو سجدے کرو، اس سے ڈرتے رہو، وہ اکیلا ہے حاجت روا کہ اللہ میرا مشکل کشا کشا ہے. اللہ میرا مشکل کشا کشا ہے. اللہ میرا اللہ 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 میرا اللہ میرا اللہ میرا مشکل کشا کشا ہے. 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 اور آئیے دعوت حق اہل حدیث کیا ہے. انسان دنیا کے اندر پریشان رہتا ہے، یہ کام نہیں ہوتا، وہ کام نہیں ہوتا. آؤ میں بتانا چاہتا ہوں کہ یہ سارے کام کون کرتا ہے. بگڑے سارے کام بنا دا اللہ، بگڑے سارے کام بنا دا اللہ. ماڑیاں دی گل بنا دا اللہ، ماڑیاں دی گل بنا دا اللہ. بگڑے سارے کم بنا دا اللہ، ماڑیاں دی گل بنا دا اللہ، ماڑیاں دی گل بنا دا اللہ. پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں، پتھر دے
پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں کیونکہ تھا رزق ہتھوں دا اللہ ہے کیونکہ تھا رزق ہتھوں دا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے اے بختاں دے او مارے او رب نو یاد کرو اے بختاں دے او مارے او رب نو یاد کرو اے بختاں دے او مارے او رب نو یاد کرو اے بختاں دے او مارے او رب نو یاد کرو کیونکہ ستے لکھ جگاوندا اللہ ہے کیونکہ ستے لکھ جگاوندا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے بگڑے سارے کم بناوندا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے ماڑیاں دی گل بناوندا اللہ ہے چند اشعار آقا علیہ السلام دی شان دے اندر بیان کر کے انشاءاللہ اجازت چاہواں گا آقا علیہ السلام دی شان دے اندر شاعر بڑا ہی پیارا نقشہ چھک دے کہ دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی سبحان اللہ دی آواز نہیں آئی زور ساڑھا زیادہ لگ رہا ہے تسی سبحان اللہ کہندے بھی تھک دے ہو آخر لے آدمی میں دیکھ رہا ہوں کوئی نہیں بول رہا صرف اللہ دی رضا واسطے کیا کرو سبحان اللہ کہنے نہ انسان دا خرچہ ہوندہ تے نہ کوئی پرچہ ہوندہ ہے بلکہ مفت دے اندر جنت دے اندر چرچہ ہوندہ ہے سبحان اللہ دی کنجوسی نہ کرو سبحان اللہ کہو گے تے ساڑھا ذوق ودے گا دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی نبی دی محفل دی گل سناواں کنیاں پیاریاں محفلاں ہون گیاں ابو بکر عمر ہوں گے عثمان ولی ہوں گے ابو بکر عمر ہوں گے عثمان ولی ہوں گے عثمان ولی ہوں گے حسنین کنانہ کی جب بزم سجی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی چین گے دلاں دا تیرا پیار سونیا چین گے دلاں دا ہاں چین گے دلاں دا تیرا پیار سونیا بے قرار دائیں تو قرار سونیا چین گے دلاں
دا تیرا پیار سونیا بےقرار دائیں تو قرار سونیا بےقرار دائیں تو قرار سونیا شہرت تیری زمین آسمان تے شہرت تیری زمین آسمان تے تیرے نال ہے بہار دو جہان تے شہرت تیری زمین آسمان تے تیرے نال ہے بہار دو جہان تے تیرے نال ہے بہار دو جہان تے کائنات دائیں تو ہاں کائنات دائیں تو غم خار سونیا کائنات دائیں تو غم خار سونیا بےقرار دائیں تو قرار سونیا بےقرار دائیں تو قرار سونیا اور آخری مصرع توجہ فرمانا آرزو جد بھی اکھاں رون میریاں آرزو جد بھی اکھاں رون میریاں ساماں آخری جدوں بھی ہون میریاں آرزو جد بھی اکھاں رون میریاں ساماں آخری جدوں بھی ہون میریاں ساماں آخری جدوں بھی ہون میریاں مدینہ چ ہووے ہاں ہاں مدینہ چ ہووے میرا قرار سونیا بےقرار دائیں تو قرار سونیا چین گے دلاں دا تیرا پیار سونیا بےقرار دائیں تو قرار سونیا بےقرار دائیں تو قرار سونیا السلام علیکم ماشاءاللہ نعت پیش کر رہے سن محترم جناب محمد وسیم حیدر صاحب اللہ تعالیٰ اس نوجوان دے علم عمل دے اندر برکت عطا فرمائے مولانا اسلم ربانی صاحب اگے میں گزارش کرانگا کہ سٹیج تے تشریف لے آؤ اتنے بیٹھو آگے اور رزلٹ پیش کرن واسطے میں دعوت دیاں گا محترم قاری نعیم الرحمان صاحب مدرس جامعہ شمس الہدا تشریف لیاؤن اور رزلٹ جڑا ہے وہ حوالے نال تھوڑا جہا تمہیں آگاہ فرما السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اویں تو ماشاء اللہ تساں چک ککے دے لوگ بڑے چست لگدے ہو پر جواب دین دے معاملے چ بڑے سست ہو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاء اللہ اے اہل حدیث دا اسٹیج ہے شیر دل علماء کرام سٹیج تے تشریف فرمانے اگر تساں اس طرح چپ چپ بیٹھے رہیے تے انہاں یہی سمجھنا ہے تے یہ پہلے ہی ستے نے سارے جا کے بوو ماشاءاللہ اے بہت بڑی خوبصورت جڑی مسجد دے اندر تساں بیٹھے ہو اللہ دا کر ہے دعا کرو جس طرح اس مسجد دے اندر اج بہار ہے اللہ ہمیشہ اے بہاراں لئی رکھے اور سب تو جڑی بڑی خوشی دی گل ہے اس مسجد دا 3 اپریل نو امتحان ہویا ہے امتحان واسطے حافظ قیصر سجاد صاحب مولانا عبید الرحمان سلفی صاحب اور اے بندہ ناچیز اساں 3 بندے اتھے حاضر ہوئے ہیں الحمدللہ طالب علماں دی پڑھائی ویکھ کے دل بڑا خوش ہویا ہے کہ دل اس طرح کردہ ہے کہ ہر بچے نو بندہ 100 نمبر ہی دے دے
اور اس 100 نمبر دے حقدار سب تو پہلے اس مسجد دے استاد حافظ عبد الوارث صاحب جنہاں نے ایڈی بہت زیادہ محنت اپنے بچیاں دے نال کیتی ہے. چھوٹے چھوٹے بچے حدیثاں یاد زبانی سنان والے، کوئی بچہ 100 حدیث یاد کر کے آیا ہے، کوئی 200 یاد کر کے آیا ہے، کوئی 50 یاد کر کے آیا ہے. ایک بالکل چھوٹا بچہ ہی آندے مینوں 5 حدیثاں یاد نے. ایویں دعاواں قرآن پاک دی ماشاءاللہ تلفظ اور روانگی ویکھ کے دل بڑا خوش ہویا ہے. 150 تو اتے تعداد ہے. اس تعداد دے وچوں کافی سارے بچیاں نے پوزیشن لئیے، تعداد بھی بہت زیادہ ہے. اور کلے استاد پڑھانا لے دل کردہ ہی پورے 150 بچے نو بندہ پہلی پوزیشن ہی دے دے. اس طرح انہوں نے اپنے بچیاں دے نال محنت کیتی ہوئی. حافظ عبد الوارث دی مبارکباد دے نال اس مسجد دی انتظامیہ بھی مبارکباد دی مستحق ہے جڑی حافظ صاحب دی خدمت کر دی ہے. اللہ تعالیٰ اس انتظامیہ نو مزید خدمت کرن دی توفیق دے. اور سب تو پہلے جو مبارکباد دا مستحق ادارہ ہے وہ جامعہ شمس الہدا ہے. کیوں کہ حافظ عبد الوارث نو جامعہ شمس الہدا نے تیار کیتا ہے کہ اتھے یہ پڑھتے رہ گئے، اتھے انہوں نے تعلیم حاصل کیتی ہے، محنت کر کے آئے نے تے انہوں نے یہ محنت کر کے تو انہوں وکھائیے کہ اس طرح بچے پڑھائے جاندے نے کہ ماشاءاللہ تساں لوگ پہلے بھی جامعہ دے نال بڑا تعاون کر دیو. اللہ تواڈے اس تعاون نو صدقہ جاریہ بنائے. میں امید رکھنا ہے انشاءاللہ یہ گندم دا موسم ہے تساں جامعہ شمس الہدا نو ضرور یاد رکھو گے. میں ہن انشاءاللہ جنہ بچیاں نے اول پوزیشن حاصل کیتی ہے انہاں دا نام لینا، وہ سارے اتنے سامنے آ جان. دوم پوزیشن والے بچے بھی اور سوم والے بھی انشاءاللہ پھر انہوں نے انعامات دیتے جان گے. پہلی پوزیشن حاصل کرنے والے خوش نصیب طلباء ابو بکر اعظم، جہاں کہیں بھی ہے سامنے آ جائے. احمد ریاست، عبد الرحمن عبد الخالق، صدام اقبال، طلحہ ذکاء اللہ اور حافظ عبد الوارث صاحب کو گزارش ہے کہ انہاں دے نال ہون انعامات تقسیم کران. ابو بکر نذیر، محسن اسلم، عبد الرحمن عارف، وشال منظور، اے بچے نے انہاں بچیاں نے پہلی پوزیشن حاصل کیتی ہے. حضرت مولانا بنیامین عابد صاحب کو اساں گزارش کرنے ہاں انہاں بچیاں نو اپنے دست مبارک نال انعامات دین. ماشاءاللہ شیر اہل حدیث اکرم زید پٹوی صاحب وہ انہاں بچیاں دے وچ انعامات تقسیم کر رہے ہیں. دوسری پوزیشن والے بچے عبداللہ افتخار جدھر بھی آئے اپنا انعام وصول کریں. حضرت مولانا اکرم زید بھٹوی صاحب سے عبداللہ افتخار. دوسرا بچہ فہد یوسف، دوسری پوزیشن حاصل کرنے والا. تیسرا عثمان مصطفیٰ. ابو بکر بشیر، علی اصغر ذوالفقار، ابتسام ظفر، حسن اقبال، اورنگ زہیب، احسن اشرف، عمر مشتاق، ثاقب اعظم، عبداللہ نصیر، محمد علی خالد. زکریہ چیمہ صاحب کو گزارش ہے کہ تیسری پوزیشن والے بچیاں نو انعامات دیں. ابو بکر بوٹا، جنہ بچیاں نے تیسری پوزیشن حاصل کیتی ہے. ابو بکر بوٹا، اسامہ صادق، اویس عباس، طیب مقصود، مزمل محمود، عبد الرحمن اکرم،
امیر حمزہ ارشد، یہ بچے ہیں ماشاءاللہ جنہاں نے بہت ہی خوبصورت اور بہترین قرآن پاک نو پڑھیا ہے، اور خوبصورت بہترین قرآن پاک پڑھن دے نال اے انہاں نو دنیا دا ایک انعام ملیا ہے اور حوصلہ افزائی ہوئی ہے، اور اس کلام الہی دا انعام تے انشاءاللہ اللہ تعالیٰ عطا فرمان گے بچیاں نو بھی انہاں دے والدین نو بھی۔ اور انہاں لوگاں کو درخواست ہے کہ جنہاں دے بچے مسجد دے اندر پڑھن واسطے نہیں آندے، اس محمدیہ مسجد دے اندر اپنے بچیاں نو بھیجو تاکہ تواڈیاں بچیاں دا قرآن پاک پڑھنا، دعاواں یاد کرنا اور احادیث یاد کرنا، نماز اور جنازہ سیکھنا، اور تواڈے واسطے بچے تاکہ دعا کر سکیں۔ ایویں کی شمس الہدا دے اندر شعبہ حفظ دے اندر داخلہ جاری ہے، اور رمضان تو بعد شوال دے اندر درس نظامی دے اندر داخلہ جاری ہوندا ہے۔ سارے بھائی کوشش کر کے ادھر بھی اپنے بچیاں نو داخل کراؤ۔ اللہ تساں ساریاں نو جزائے خیر عطا فرمائے۔